محترم غلام احمد شاہ صاحب سی کہ وہ اپنا مقالہ پیش کرن. اس کانفرنس دے شریک خواتین و حضرات, میرے اس میں معافی چاہنا ہوں, تھوڑی دیر دے بعد محترمہ انیسہ زیب طاہر خیلی وزیر مملکت اطلاعات و نشریات تشریف پہ لیانی ہیں. میری تمام حال سی یہ پہلے سے درخواست ہو سی کہ جس سے میں تشریف لیاؤں تو انہوں نے استقبال ہے تو اسی کھلو جو ضرور. میرے اس مقالے دا عنوان ہے قدیم اردو تے ہنکو دے اثرات. خیبر دے تانے تے واقعہ پشور دی وادی ہمیشہ سی عسکری تجارتی تہذیبی ثقافتی تے سیاسی سرگرمیاں دی مرکز رہی ہے. باوجود اس دے کہ ہر دور اس نو خیبر دے رستو آنے والے حملہ آوراں نے لتاڑے, مگر اس شہر دے کاوے خانے آباد رہے, اس دیاں سراواں منچلے سیاحاں تے تاجراں دے کہکیاں نال گونجیاں رہیاں, تے اسے قصہ خانہ دی چاندی ہوندی رہی. فاتح قومہ دا کلچر رسم و رواج تے زبانہ محترمہ انیسہ زیب تارخیلی نوں انہاں دی آمد تے خیر نہ لایو کہنیا گندارا ہنکو بورڈ پاکستان دے اس اجتماع دے وچ عالمی ہنکو کانفرنس دے وچ انہاں دی آمد تے انہاں نوں خوش آمدید کہنیا تے گرد دی تھا گرائیاں دے نال انہاں دے استقبال کرنیا. اسی سمجھنیا کہ وہ اپنی بے پناہ مصروفیتاں چھوڑ کے اسلامیات اسلام آباد وچ انٹرنیشنل ڈونرز کانفرنس چھوڑ کے تشریف لیائیں, تے اسی انہاں دا بھرپور استقبال کرنیا. اسی انہاں نوں خیر نال آیو کہنیا. ساڈی اج دی اس تقریب وچ وہ خاص میزبان ہن. فاتح قوم دا کلچر رسم و رواج زبانہ مفتو قومہ تے اپنے اثرات پاندیاں. چنانچہ جدو بر صغیر مسلمان عسکریاں دی آمد شروع ہوندی ہے تے انہاں دے نال تاجر تے دوسرے پیشہ وران نے ہندوستان دا رخ کیتا ہے, تے اسلامی مبلغہ نے بھی موقع غنیمت جانے تے گندارا تہذیب دا اے اہم علاقہ ویگ دے ہی ویگ دے اسلامی رنگ چرنگا گیا. غزنویاں تے غوریاں دے لشکراں چ عربی فارسی تے ترکی بولنے والے سپاہی موجود آئے. اتھو دی مقامی زبان ہنکو آئی. معاشرتی اعتبار نال جدو مختلف زباناں دا اشتراک ہوندا ہے تے ایک ایسی زبان دی ضرورت پیدا ہوندی ہے جس نوں چیزاں دا تبادلہ کرنے تے جذبات و احساسات دا اظہار کرنے وقت ورتا جائے. ایجی زبان جس نوں سارے بول سکن تے سمجھ سکن, اس زبان نوں رابطے دی زبان کیا جاندا ہے. ہنکو زبان بلا دی سمائیے, اس کسی زبان دا لفظ ورت لو برا نہیں لگدا. چنانچہ اس نے عربی تے فارسی زباناں دیاں پھل کلیاں اپنے دامن وچ سمیٹنیاں شروع کیتیاں, تے اس طرح ایک نوی تے مشترکہ زبان دی بنیاد پی گئی. ہنکو اردو دا رشتہ کیوے, اس سوال دا جواب قدیم اردو دے مطالعے سے مل سکدا. دکنی اردو تے ہنکو دے اثرات ویکھ کے حیرت ہوندی ہے. اس زبان دے ادب وچ فکرے دے فکرے تانوں ہنکو دے مل سن, یا ذرے جی تبدیلی نال ہنکو دا روپ
تار دے نظر آسن. چند مثالاں پیش کرنا. مثلا لفظ ہے ڈبنا. ہنکو استعمال ہوندا ہے ڈبنا. دکنی بھی ڈبنا استعمال ہویا ہے. جو ڈبتا نکلتا دسے جگ میں سور. احمد دکنی دا مصرہ. دسنا نظر آنا. کوڑ آدمی اوپر چکنا دستا. کنے یا منے یا تنے. کنے دل جیتا کنے دل ہارا. اے ملا وجدی کتاب سب رب سے میں نے لیتا ہے. دیکھو اے فکرہ پورا ہنکو دا نظر آنا. کنے دل جیتا کنے دل ہارا. ہور اور سمدور ہے ایک. ہور نیراں ہیں سو ہزاراں. کلی کتب شاہ دا مصرہ. لوک جس میں سے لوگ کہنے ہیں. جا اپنا اردو بولا جاتا ہے لوگ. اسی لوگ ہی کہنے ہیں. جو لیلہ کے لوکوں سنی یہ خبر. مثنوی لیلہ مجنو. کدی اردو کبھی بولا جاتا ہے. آج دکنی کدی بولا جاتا ہے. کدی روتی کدی ہستی ہو. سرنا جلنے دے مانے چاہتا ہے. تمن اس آگ میں ہرگز نہ سڑنا. بکٹ کہانی سلتا گیا ہے. پانا خدا نے بانا ڈالنے دے مانے چاہتا ہے. استعمال ہوتا ہے. خدا نے یوں انہوں کے دل میں پایا. سی گا گے جی دے مانے چاہتا ہے. نہ چل سی کچھ میرا تدبیر اس میں. ایک مثال ورنہ وقت دی کمی ہے تو میں نہیں تو اکتفا کرنا. چند ایک مثال اگر انہوں نے فہرست بڑھائی جو تو بڑی طویل ہے. جسے بیسوں نہیں سینکڑوں الفاظ ایسے ہیں جڑے ہنکو دے دکنی چاہیں. اسی طرح دکنی ہنکو زبان دے اثرات مذہبی تے دینی مبلغاں تاجراں تے عسکری پیشہ افراد دے ذریعے پہنچے. وقت دی تنگی اسی تفصیل جانے سے روک رہی ہے. بے خاص خاصا مفصل موضوع ہے. دلی سرکاری اون دلی ول چلو. دلی سرکاری زبان فارسی ہے. اس واسطے اس اگے ایک عرصے تک دوسری زبان دا چراغ روشن نہ ہو سکا. اردو پہنچی آئی تو اس نو بازاری زبان کیا جاندا ہے. اس نو کوئی منہ نہیں لگا لایا. لیکن اتھے بھی دکن نے احسان کیتا. جدو ولی دکنی اپنے دیوان دے نال دلی آئے تا اردو نو میر تکی میر مرزا سودا تے خواجہ میر درد جیسے شاعر میسر آ گئے. یہ وہی کچھ نثر بھی ہوا. اسے بھی چند مثال میرے کو ہیں. میں صرف دو مثال اکتفا کر سکا. کنڈی بج گئی ہے کہ ایک شخص سے عشقی خان عشقی. اس دا تعلق پشور دے مضافاتی علاقے خالصہ نہ لیا. وہ اکبر دے عہد میر بخشی دے عہدے تے فائز آیا. اس نے ایک قصیدہ لکھا جس فارسی قصیدہ جس کچھ اردو دے اشعار دی. میں دو اشعار پڑھساں. اپنی کوٹھی میں بچھاؤں پلنگ. بچھاؤں پلنگ اس پر لیٹ جو پیر پسار. وچ تو لیٹ لونڈیاں چوگرد. خراما آس پاس تو وچکار. امیر خسرو دا ایک شعر ہے. من کے برسر نمی نہادم گل. بار برسر نہاد گفتا جل. اے جل لفظ جڑا ہزار بھی ہند کی دے ان کو دے جدا مطلب ہے چل. تو اس طرح کئی مثال میرے کو موجود ہیں. میرے جب مقالہ چھپ سی تو اس بھی تفصیل نال انشاءاللہ سب کچھ تہاڈے سامنے آج سی. اج میں اتفاق کرنا. شکریہ مہربانی.